علیکم، میں ہاں راول راٹھ تے تسی ویکھ رہے ہو ویلے دی گل۔ اج دی اس بیٹھک وچ اسی پاکستان دے جنرل منیجر عمران خان تے ارطغرل ٹیم دی ملاقات دے حوالے نال جائزہ لواں گے کہ اوہ اتنے بے حس کیوں نیں کہ گھر لاشاں پئیاں نیں اور اوہ اپنے پی ایم ہاؤس وچ بہہ کے ارطغرل ٹیم دے نال ملاقاتی مجرا کر رہے نیں۔ اس توں پہلاں کہ میں تفصیل نال گل کراں، اپنے اوہناں ویراں نوں بینتی کردا ہاں جنہاں ہالے تک میرا چینل سبسکرائب نہیں کیتا یا اوہ پہلی وار ویکھ رہے نیں، تے میرے چینل نوں سبسکرائب وی کر دین تے نال ہی ٹلی وی کھڑکا دین، تاکہ میرے ولوں اپلوڈ کیتے گئے ولاگ دے نوٹیفکیشن تہاڈے تک اپڑدے رہن تے تسی ویلے سر ویلے دی گل ویکھ سکو۔ عمران خان دے وچ ہور کوئی قابلیت ہووے یا نہ ہووے، پر پروپیگنڈے دے حوالے نال اوہناں نوں پاکستان دی تاریخ دا سب توں وڈا کھلاڑی قرار دتا جا سکدا ہے۔ اوہناں پروپیگنڈے دے زور تے ہی ناقص کارکردگی دے باوجود تکے نال جتے ہوئے ورلڈ کپ نوں اپنی ماں دے ناں تے قائم شوکت خانم ہسپتال بنان واسطے کامیابی نال اس نوں استعمال کیتا تے کامیاب ہو کے وکھایا۔ فیر شوکت خانم دے انداز وچ اپنی سیاسی پارٹی واسطے پوری دنیا چوں فنڈ اکٹھا کیتا اور اس دوران اوہ قانون دیاں خلاف ورزیاں وی کر گزرے، جو کہ اج کل الیکشن کمیشن دے وچ اوہناں دے سر نوں قلم کرن واسطے اک لٹکدی ہوئی تلوار دا روپ اختیار کر چکی ہے۔ فیر اوہناں نے پاکستان دی اسٹیبلشمنٹ نوں پروپیگنڈے راہیں گمراہ کیتا تے اپنے پی ایم بنن دی راہ ہموار کیتی اور فیر اس تے کامیابی نال عمل پیرا ہو کے اوہ پرائم منسٹر وی بنے۔ بھاویں اج کل اسٹیبلشمنٹ دی ایہہ حالت ہے کہ اوہ ایہہ مری ہوئی کرلی نہ نگل سکدے نیں تے نہ اگل سکدے نیں۔ اج جدوں 2.5 سال بعد اوہناں دی کارکردگی دے اتے سنجیدہ سوال اٹھائے گئے تے اوہناں اپنی بے بسی دا اظہار کیتا اور فیر اگلے 2.5 سال گزارن واسطے مزید پروپیگنڈے the tool لبھن واسطے سنجیدگی نال جدوجہد کیتی اور اس دے وچ وی اوہ کامیاب ہوئے۔ اوہناں ترکی دا ارطغرل ڈرامہ اردو چ ٹرانسلیٹ کرا کے پاکستان دی عوام نوں ٹرک دی بتی مگر لایا۔ ہن اوہناں پروپیگنڈے دا اگلا مرحلہ شروع کرن واسطے ارطغرل دی پوری ٹیم نوں پاکستان بلایا تے اوہناں نال میٹنگاں فرما رہے نیں۔ ارطغرل ڈرامہ ہے کی اے؟ جدوں ترکی وچ اردگان نوں کمال اتاترک دی کھڑی کیتی ہوئی فوج نے ٹیکہ لایا تے اوہناں نے اپنے آپ نوں بچان واسطے زبردست ایکشن لئے۔ اک تے اوہناں فوج وچوں کمال اتاترک دے جراثیم ختم کرن واسطے بھرپور طریقے نال فوج دی صفائی کیتی تے نال ہی اوہناں اپنی قوم نوں تبدیل کرن واسطے اک متقی نسل بنان دا کم شروع کیتا، جس واسطے اوہناں اسلامی سکولاں نوں بے بہا رقماں دیاں بارشاں کر دتیاں۔ طیب اردگان جو اک مزدور کسان دا پتر سی، جس نے بنیادی تعلیم امام حاطب دیاں سکولاں وچ حاصل کیتی۔ اج اوہ طیب اردگان کمال اتاترک دے فلسفے نوں دفن کر کے اپنی سکول آف تھاٹ the Turkey بنانا چاہندا ہے اور اس جنگ واسطے اوہنے پوری قوم نوں تبدیل کرن واسطے ارطغرل ناں دا اک پروپیگنڈا ڈرامہ بنایا۔ ساڈے جنرل منیجر عمران خان نے اک شرلی چھڈی کہ ترکی، ملائیشیا تے پاکستان اک ٹی وی سٹیشن قائم کرن لگے نیں، جس پلان نوں سن کے عرب ملکاں دے بادشاہ گھبرا گئے، جس کارن ترکی تے عرباں دے تعلقات انتہائی خراب ہو گئے۔ پر پچھے جیہے جدوں اردگان نے سفارتی ذرائع نال عرباں نوں ایہہ پیغام دتا کہ میرا اس طرح دا کوئی ارادہ نہیں کہ میں سلطنت عثمانیہ بحال کرن دا اعلان کرنا ہے، میں تے ارطغرل دا ڈرامہ بنا کے اپنی قوم دی تربیت کر کے اس دا ذہن بدلنا چاہندا واں اور کمال اتاترک دے جیہڑے جراثیم نیں، انہاں نوں ختم کرن دی جنگ لڑ رہیا واں۔ جس توں بعد ترکی تے عرباں دے وچ جیہڑی ٹینشن سی، اوہ تقریباً ختم ہو گئی اے۔ پر ساڈے ملک the general manager Imran Khan اس پروپیگنڈے پچھے اس حد تک پاگل تے جنونی ہویا پھردا اے کہ اس نوں کسے قسم دی کوئی پرواہ نہیں کہ اس دے گھر دے وچ کس طرح دی اگ لگی ہوئی اے۔ اس دی غیر سنجیدگی دا ایہہ عالم اے کہ اپنے گھر دے ویہڑے وچ لاشاں پئیاں نیں اور اوہ اندر کمرے چ بہہ کے ارطغرل ڈرامے دے کرداراں نال ملاقاتیائی مجرا فرما رہیا اے۔ تے مزے دی گل ایہہ کہ اس دے فوٹیج تے تصویراں وی میڈیا نوں ریلیز کیتیاں جا رہیاں نیں۔ یعنی گھر دے وچ مرگ ہوئی اے تے گھر دا سربراہ اندر کمرے چ بہہ کے مجرا فرما رہیا اے۔ تے فیر جدوں انہاں نوں دسو کہ حضور، باہر لاشاں پئیاں نیں، تے بادشاہ سلامت فرماندے نیں کہ اوہ لاشاں مینوں بلیک میل کرن واسطے رکھیاں گئیاں نیں، میں بلیک میل نہیں ہونا۔ اس طرح دے غیر سنجیدہ، درندہ صفت انسان نوں پاکستان دی اک انتہائی معتبر سیٹ دے اتے بھرتی کیتا گیا اے کہ اس نوں احساس ہی نہیں کہ لاشاں دے نال کجھ زندہ لوک وی ایس ٹھٹھردی سردی دے وچ سڑکاں دے اتے بیٹھے نیں۔ میں سمجھدا واں کہ انہاں معصوم لوکاں نوں اپنے بھول پن ہن دور کر لینے چاہیدے نیں اور میں انہاں ویراں اگے ہتھ جوڑ کے بینتی کردا ہاں کہ اپنیاں انہاں لاشاں نوں ایہو جیہے درندہ صفت انسان ہتھوں قبر چ لاہن دے بجائے تسی اپنے ہتھیں انہاں نوں دفنا دیو تے اپنے گھراں نوں پرت جاؤ۔ اس طرح دے درندہ صفت انسان نوں بلانا وی تہاڈی توہین ہے۔ کرماں والیو، پچھلے 20 سالاں توں لاشاں چک چک کے ہلی تھکے نہیں؟ اپنی جان بچان دا حل تے میرے نزدیک ایہی ہے کہ تسی اپنیاں ایہہ زمیناں تے شہر، جے اگر انہاں دی حفاظت اپنے آپ نہیں کر سکدے اور اس شہر نوں گھیر کے بیٹھے ہوئے سیکیورٹی دے ناں تے درندیاں توں اپنا آپ نہیں بچا سکدے، تے فیر پاکستان دے سپر پرائم منسٹر نوں آکھو کہ توں اگر کوئی رہائشی سکیم بنانی اے ساڈے اس شہر نوں ملیا میٹ کر کے، تاں سانوں ساڈی زندگی بخش دے تے اپنی اس رہائشی سکیم واسطے ساڈی زمین تے قبضہ کرن توں پہلے سانوں اتنا چانس دے کہ اسی کسے ہور اگے عرض کریے کہ ساڈیاں جاناں نوں بچان واسطے اپنے گھر دی زمین خیرات وجوں سانوں دے دے۔ تے نال ہی میں پاکستان دے سپر پرائم منسٹر نوں ایہہ بینتی کراں گا کہ حضور، ساریاں نوں جین دا حق دیو کہ انتہا پسندی آلا راہ جیہڑا ہے، اوہ صرف خونی جنگ دے اتے مکدا ہے اور خونی جنگ بربادی دی جنگ ہوندی ہے، آبادی دی نہیں۔